نیت نوں پاک کر لے، جگر وچ وی آسی۔ ایہہ دل وچ سمایا، نظر وچ وی آسی۔ شاباش۔ نیت پاک کر لے، جگر وچ وی آسی۔ ایہہ دل وچ سمایا، نظر وچ وی آسی۔ قدر کرسیں جے توں، قدر وچ وی آسی۔ دعا منگسیں جیہڑی، اثر وچ وی آسی۔ ماشاءاللہ جی۔ اور سدیسیں تے ککھاں دے گھر وچ وی آسی۔ بہت اچھا۔ ٹھیک، واہ، واہ، واہ۔ دے گھر وچ وی آسی۔ سفر کرسیں جیہڑا، سفر وچ وی آسی۔ فجر وچ وی آسی، عصر وچ وی آسی۔ جے توں کلمہ نازش محمد دا پڑھیا ہے، قبر وچ وی آسی، حشر وچ وی آسی۔ کیا بات ہے نازش بھائی، واہ نازش بھائی واہ، واہ نازش بھائی واہ۔ قبر وچ وی آسی، حشر وچ وی آسی۔ واہ جی واہ۔ خوبصورت نازش بھائی۔ جے توں کلمہ نازش محمد دا پڑھیا ہے، قبر وچ وی آسی، حشر وچ وی آسی۔ تعجب ہی رکھیا بھئی، آکھنا کی ہے؟ لینڈ تے تسی بڑا نصیب رکھیا۔ زمین توں پہلے، فلک توں پہلے، ایہہ گل ہے 14 طبق توں پہلے۔ نہ کائی کہانی، نہ کوئی فسانہ، اڈن وی پنج تن دا ہا گھرانہ۔ اور ہزاراں صدیاں توں بعد رب نے ٹھہا کے کیتا اے اعلان کن دا۔ ایہہ دھرتی، اسمان، چن تے تارے سجا کے کیتا اے اعلان کن دا۔ اور تاں ہے آدم دا گارا بنیا، بنا کے پتلا تے روح چا پائی۔ ایہہ رب دی حکمت دے راز ویکھو، جے پسلی آدم چوں حوا آئی۔ اے جن و انسان تے فرشتے، ہا سب پسارا نبی دی خاطر۔ گھرانے پنج تن دا جلوہ گر ہا، او قطبی تارا نبی دی خاطر۔ اور اساں تے نازش احسان رب دا کہ ہاسے خوشیاں تے چین ملیا ہے۔ غلامی سن مصطفیٰ دی ڈھئی ہے تے دین پرور حسین ملیا ہے۔ غلامی سن مصطفیٰ دی ڈھئی ہے تے دین پرور حسین ملیا ہے۔ حسین ورگا جہاں تے کوئی نہیں۔ حسین حیدر دا ہے دلارا، ایویں نہیں راہب نوں بچڑے دھی گئے۔ حسین اللہ دا ہے پیارا۔ اور حسین منیاں تے رب منائیاں، حسین منگیاں تے رب لٹائیاں۔ ایہہ دو جہاناں دا بادشاہ اے، ایہدے وی شاہیاں، اوہدے وی شاہیاں۔ حسین اجڑے وسا کے دسیا ہے، حسین وعدہ نبھا کے دسیا ہے۔ حسین کربل آباد کیتا ہے، حسین بچڑے کہا کے دسیا ہے۔ اور حسین غازی دے بازو وارے، حسین اکبر جوان دتا ہے۔ حسین قاسم دے سہرے رولے، حسین اصغر نادان دتا ہے۔ حسین علی دے نواسے بخشے، حسین حق دا بھرم رکھیا۔ حسین بھکھاں تے تساں جھلیاں، حسین سچ دا شرم رکھیا۔ اور حسین سجدہ فتح دا کیتا، حسین نیزے تے جت کے چڑھیا۔ حسین سوہنے نبی تے نازل ہے سچا رب دا قرآن پڑھیا۔ اور حسین حق اے، حسین سچ اے، حسین صابر تے باضمیر اے۔ جیہڑا دشمن شبیر دا اے، او رلے آلا تے بے ضمیر۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ کیا کہنے یار، واہ نازش بھائی، واہ، واہ نازش بھائی۔ کیا بات ہے۔ نازش بھائی کمال۔ حسین حق اے، حسین سچ اے، حسین صابر تے باضمیر اے۔ جیہڑا دشمن شبیر دا اے، رلے آلا تے بے ضمیر۔ یزید نیواں تے روڑا کوڑا، اج وی ویکھو بلند حسین اے۔ یزید دے منہ تے اج وی لعنت تے ہر نوں نازش پسند حسین اے۔ گھرانے پنج تن توں جیں وی پنیا اے، گھرانے پنج تن توں جیں وی پنیا اے، بہلول بنیا اے، بلال بنیا اے، یا داتا باہو یا بو قلندر یا پیر و مرشد سیال بنیا اے۔ واہ واہ۔ اور کیا بات ہے۔ دو رباعیاں۔ کہ جنگ لڑن دا حکم، عقیدے دی گل ہے، جنگ لڑن دا حکم حسین چا دیندا، تاں ہکا وار عباس دی بہوں آ۔ جنگ لڑن دا حکم حسین چا ڈیندا، تاں ہکا وار عباس دی بہوں آ۔ پڑ چھوڑ کے شمراں مل ویندا، للکار عباس دی بہوں آ۔ اور سائے خوف آ کوفیاں شامیاں نوں، وجکار عباس دی بہوں آ۔ کئی لکھاں دے نازش سر لے ویندی، تلوار حسین دی بہوں آ۔ کہ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بنیا۔ واہ واہ۔ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بنیا۔ نایاب ہویا دے محشر تائیں دل شوق عقیدت پر بنیا۔ اور ہا عام غلام لعین دی طرفوں در آل نبی تے در بنیا۔ اس در دیاں نازش کیا باتاں، جتھے حر توں حضرت حر بنیا۔ واہ، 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 نادر بھائی، کیا کہنے بھائی، نادر بھائی۔